انہیں کیا اگر کسی نے نعرہ ماریا گولی مار کے لاش دی چرائے ٹنگ دیاں گے. ایک بابا جی قصور دے بازار سرزمین قصور وہ دے بازار دی ایک دکان تھی چائے علی وہ تے چائے پہ بہ کے پین ریڈیو تے اعلان ہو گیا کہ جنہیں ختم نبوت دا نعرہ ماریا گولی مار کے لاش چرائے ٹنگ دیاں گے. بابا جی نے ادھی چائے پیتی سی ادھی اتھے رکھ دیتی. ایک پیر جتی ہے سی ایک کچھ کوئی نہیں سی گریبان کھلا سی یا بند سی سر تے کپڑا ہے سی یا نہیں. بابا جی نے کارول دوڑ لا دیتی. داڑی اتھروں اندے نال تارے تے روندے جاندے نے تے آندے نے ظالمہ میری ہڈیاں بڈیاں ہو گئیاں نے اج جوانی ہوندی میں تیرا قیمہ بنا دیندا. تے روندیاں روندیاں جا کے گھر دا دروازہ کھٹکھٹایا تے 12-13 سال دا بچہ سی. علامہ عبدالحمید صاحب دروازہ جڑے ویلے کھولیا تے باپ نو روندیاں ویکھیا. باپ دی داڑھی اتھروں نال تر ویکھی تو سکھیا ابا جی اوتھے کھلوتے رویا جے اج اندر اودوں آونا جے پہلے دسنا جے تین تانوں روایا کیسے تہاڈیاں اکھاں تر کس کیتیاں نے. باپ کہن لگا بیٹا کل بڑی ہے تیری عمر چھوٹی ہے. او سکھیا آج میری عمر وال نہیں دیکھنا اپنی کیتی تربیت وال دیکھنا. ابا آج میری عمر وال نہیں دیکھنا آج جڑی میری تربیت کیتی جے آج او دے وال دیکھنا ہے. باپ دے ہجکیاں بج گئیاں. وہ سکھیا بیٹا ظالم نے اعلان کیتا ہے جڑا ملک میرے آقا دے نام تے بنیا میرے آقا دی نگاہ نال اور قرآن دے نام تے بنیا آج اس ملک دے اندر اعلان ہو گیا ہے جن نے ختم نبوت دا نعرہ ماریا گولی مار کے لاش چرائے تے ٹنگ دیاں گے. بیٹا میری ہڈیاں چ جان نہیں رہی میں کچھ کر نہیں سکیا میں روندا گھر آ گیا. بیٹے نے تو ہاتھ پکڑیا باپ دا جون جولائی دا مہینہ. وہ سکھیا ابا جی آج گھر دے اندر نہیں جانا آج باہر جانا. سر نہیں ایک باری سارے زبان لا کے آدھو سبحان. چلو جتنا آقا نال پیار ہے پورا پنڈال اتنے ذوق نال کہہ دو سبحان اللہ. میں اگے بھی حضور دی گل کر رہے ہیں نا انجے ہی بولتے رویا کرو. انہوں نے کہا ابا جی آج گھر دے اندر نہیں جانا آج باہر جانا ہے. تسی نعرہ مارو گے تہاڈا پتر جواب دے گا. آج نعرہ تسی مارو گے تہاڈا پتر جواب دے گا. جناب والی باپ کہنے لگا بیٹا تھکتے نہیں گئے یار آج تسی تھک بھی جاؤ تے گھنٹہ تے گل ہونی ہونی کٹ ہو جائے تاں معافی نہیں ہونی ود ہو جائے تاں کوئی نہیں ہونی. گل تے تہاڈی زیارت واسطے بھی اور گل بھی ہو رہی ہے. سنیا ذرا غور دے نال. جناب والی کہنے لگا بیٹا بیٹا کہنے لگا ابا جان اج باہر جانا ہے گھر دے اندر نہیں جانا. باپ کہنے لگا بیٹا جون جولائی دا مہینہ سر تے کپڑا لے لے پیراں میں جتی پا لے. بچے دا جواب سنو کہنے لگا ابا جان پیراں میں جتی دا ہونا ضروری نہیں سر تے کپڑا ہونا ضروری نہیں بس گلے دے اندر آقا دے پیار دا پٹا ہونا ضروری ہے. تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نبی کا جو غلام ہے ہمارا وہ امام ہے. نبی کا جو غلام ہے نبی کا جو غلام ہے. جناب والی اپنے بیٹے نو نال لیا نال لے کے چل پیا. بیٹا نال نالے باپ بھی نالے قصور دے بازار دے چوک چا کے. گل غور نال سنے جو جڑے بچے اپنی زندگی موبائلاں دے گرد گزار رہے ہیں یہ 12-13 سال دا بچہ ہے اور حضور دے پیار پیچھے پیا گزاردا ہے. ساڈے نوجواناں کول تے اجے تک بولیا نہیں گیا حضور دے نام تے عزت دے جان دین واسطے ٹرے اسی. سننا نا جنابی والی جڑے ویلے اپنے بچے نو لے کے او بازار دے اندر آ گیا. بچہ کہنے لگا ابا جان تسی نبی پاک دی ختم نبوت دا نعرہ مارو میں جواب دیاں گا. او دے باپ نے نعرہ ماریا آندا تاجدار ختم نبوت. او کبھی جدی دی زبان زندہ باد تے کم کرے باقی رہن دیا جے. بابا جی نے آکھیا آندے نے تاج
जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। बाप नारे पिया मार दे, बेटा जवाब पिया दे दे। बाप नारा लगाई जा रहे हैं, बेटा जवाब दई जा रहे हैं। 10 बंदे इकट्ठे होए, 50 होए, 100 होया, 500 होया, 1000 बंदा इकट्ठा होया। मजमा लग गया, इंतजामिया दिया गड्डियां आ गईया। उन्होंने बच्चे दे गिरेबान तो पकड़िया, लिटा लिया। कोई थप्पड़ पिया मार दे, कोई ठुड्डे पिया मार दे, कोई बंदूकां दे बट पिया मार दे। मार खांदिया खांदिया बच्चा बाप वाल वेख के आंदा अब्बा जान तुसी नारा मारना बंद नहीं करना, ना जवाब देना बंद नहीं करांगा। बाप नारा मारी जा रहे हैं, बच्चा जवाब दई जा रहे हैं। हजरात जरा गौर करना, अचानक एक जालिम ने अपने कंधे तो बंदूक उतारी, ओदा मुंह बच्चे वाल कीता, फायर निकलिया, गोली निकली बच्चे दे सीने दे आर पार हुई। 1953 दी गल सुना रहा, बच्चे दे सीने दे आर पार हुई। बच्चे दी लाश कूल दे अंदर लत पाते, बच्चा जमीन ते डिग गया। मदीना पाक वाल मुंह करके कहते या रसूल अल्लाह या हबीब अल्लाह। आका इत्थे मेरी एक जान है, अगर कई जाना होंदियां एक एक करके मैं आप दी इज्जत